لیکن سننا میرے سجڑا، اگر ماں جوندیا پیو جیوندا بھی میرے نبی دا فرمان سننا۔ ہونے اس محفل چوٹ کے چلا جا، جے محفل وچ بیٹھے ہی تے تھی بیٹھا رہے۔ میرے نبی نے فرمایا جی بیت اللہ دا حج سال بعد مل دے، امتی میرے غریب دل کر دے حج کرا، مکے نہیں آ سکدا، ماں باپ زندہ نے انہاں دے چہرے دی زیارت کر لے، اللہ ایک مقبول حج دا ثواب دے گا۔ زندگی دے بھی پھر مل سکتا ہے، محنت کر، اولاد مر گئی اللہ تعالیٰ پھر دے سکتا ہے، امید رکھ، نوکری چلی گئی ہے کوشش کر دوبارہ مل جائے گی، زمین چلی گئی ہے زندہ رہوں دوبارہ مل سکتی ہے، ساریاں چیزاں مل سکتیاں نے، لیکن میرے ویرا ہائے ہائے غور کری نہ، بیوی چلی گئی ہے دوبارہ اور کر سکنا میں، لیکن سننا میرے ویرا ماں پیو سنگ جمے بھیڑا پھرا دوبارہ نہیں مل دے، نہیں مل سے نعمتان ماں پیو اور سکے بہن بھائی یہ زندگی میں ایک بار ملتے، ایک بار دوبارہ نہیں ملتے، دولت نہ نہیں ملتے، قدر کر انہاں دی قدر کرنا۔ میرے کریم نبی رحمت للعالمین نبی دا دربار ایک عورت آ گئی ہے، ماں عورت آ گئی ہے، میرے نبی دی استقبال واسطے کھلو گئے، بہن واسطے مزمل دی چادر بچھائی پر ماں بیٹھی نہیں، نبی پاک دی پیشانی چم دی ہے، حضور کل بے کے گلاں کر دی رہی ہے، جدو اٹھ کے جان لگی رسول اللہ دے موہڈے مبارک پشت مبارک تے تھاپڑا مار دیئے۔ صحابہ عرض کر دینے کملی والے آئے شانہ والی کونے، اسی پیر چمن واسطے ترسنے آئے، آپ دا متھا چم دی رہی ہے۔ میرے نبی نے فرمایا صحابہ اے میری رضائی والی ماں میں، انہیں بچمن وچ مینوں دودھ پلائے، ادا نا حلیمہ سادیہ وے، اج میرے کو لائی سی چادر کلوں ود کی بھی کوئی چیز ہویا میں مودیاں پیراں وچ بچھا دیویاں۔ ماں رضائی کی ماں، جی جی ہائے ہائے سنیو نا، مدینہ پاک دا شہرے ایک ماں دا وصال ہو گیا، میرے کریم نبی نے فرمایا بی بیو جدو غسل دیو ماں نو کفن پہناؤ، انج کریو نا میں محمد دی قمیض بھی پوا دے ویو۔ رسول اللہ نے پوری قمیض یا قمیض دا کچھ ٹکڑا دیتا، کملی والے نے آپ جنازہ پڑھایا، جنت البقیع قبرستان وچ آئے، رحمت للعالمین نبی نے فرمایا غلامو ٹھہر جاؤ، ماں نو قبر وچ لٹان تو پہلا ہی دی قبر وچ میں آپ لیٹاں گا۔ اللہ دے نبی کملی والے رسول اللہ قبر وچ اترے، فرمایا قبر ہور کشادہ کرو، کھلی پھر اترے، فرمایا ہور کشادہ پھر اترے، نبی پاک نے اپنے ید اللہ والے ہتھاں تے اٹھا کے ماں نو قبر وچ لٹایا، شریعت آپ دی شریعت حکم دے مطابق مٹی پا کے جدو چلن لگے، ایک صحابی نے عرض کیتی سونیا مرن والی تے بڑا احسان کیتا جے، رحمت للعالمین نبی نے فرمایا قادا سونیا کفن واسطے کپڑا دیتا جے قمیض دا، جنازہ پڑھایا جے قبر وچ اتریو، رحمت للعالمین نبی نے فرمایا میں احسان نہیں کیتا، میں تیرے احساناں دا بدلہ دیتا ہے، اس ماں دا میرے اتے حق سی، ایک کونے میرے نبی دی رضائی والی ماں نہیں، جی جی او میرے سجنوں دودھ پلائی ماں نہیں، کملی والے دی رشتے وچ چاچی لگ دیئے، جناب عبد المطلب دی نوئے، ابو طالب دی بیوی ہے، مولا علی دی ماں میں، کملی والے دی رشتے وچ چاچی ہے، نام حضرت فاطمہ بنت اسد رضی اللہ تعالیٰ عنہ۔ میرے نبی نے فرمایا لوگوں جدوں میں مکے وچ اعلان نبوت کیتا، لوگوں نے مینوں پتھر مارے، وٹے مارے، گالاں کڈیاں، جادو کرتے دیوانہ کیا، دنیا دا ستایا ہویا رسول مڑ کے گھر آندا سا، میری اپنی ماں نہیں سی، میری دادی نہیں سی، جڑا میری دکھ درد وندی، مینوں لاڈ لداندی، مینوں تسلیاں دیندی، اے علی دی ماں میری چاچی مینوں ماں بن کے گود وچ لے کے مینوں کہندی سی او میرے سونے محمد گھبرا نہیں،
ساری دنیا تیری مخالف ہو جائے پر میں فاطمہ بنت اسد تیرے نال ہاں۔ میرے نبی نے فرمایا مشکل گھڑی وچ انہیں ماما ورگا مینوں پیار دیتا ہے، ماں بن کے میرے تے آسرا کیتا ہے۔ اج جو کچھ میں کیتا ہے احسان نہیں کیتا بلکہ ادا میری اتے حق سی، اولاد اتے حق سی۔ اے رضائی والی ماں، منہ بولی ماں، دودھ والی ماں، سنیو نا ہن مسجد نبی شریف صحابہ دا مجمع لگے، رحمت للعالمین نبی آ گئے، ایک غلام کھڑے ہو گئے۔ میرے نبی نے کیا کی گل پہ کرنے ہو؟ ایک صحابی عرض کردے نے سونیا ماں دا ذکر ہو رہے ہے، میرے نبی دی اکھاں چوں آنسو آ گئے، جویں تہاڈی کئی دوستاں دی اکھاں چوں آنسو ویکھ رہے ہیں۔ سرکار آبدیدہ ہو گئے۔ کملی والے کریم نبی نے فرمایا صحابہ کاش کدے اج میری ماں زندہ ہووے یا میری ماں سکی ماں رسول اللہ دی اماں پاک سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ حضرت آمنہ پاک میرے نبی دی اماں پاک رسول اللہ نے فرمایا صحابہ کاش کدے اج میری ماں ہویا میں نماز عشاء پڑھ رہا ہویا۔ بعض علماء نے وتراں دا ذکر کیتا ہے لیکن وتر بھی عشاء نال نے۔ فرمایا میں نماز وتر وچ ہویا، سورہ فاتحہ میں تلاوت کر چکا ہویا اور میری ماں مینوں آواز دے ویا یا محمد صلی اللہ جی میرے کریم نبی نے فرمایا میں وتراں وچ ہویا، سورہ فاتحہ تلاوت کر چکا ہویا اور میری ماں مینوں آواز دے ویا۔ اے سنیو بھائی اس تو کیونکہ نماز تو بڑی عبادت کوئی نہیں اللہ دی، اور بندیاں وچوں محمد رسول اللہ دی ذات تو وڈی کوئی ذات نہیں۔ عبادات وچوں نماز، کیونکہ رسول اللہ نے فرمایا نماز میری آنکھوں کی ٹھنڈک ہے، اور اسنی مخلوق وچوں کملی والے نہ کوئی ثانی نہیں، ذات حضور نہیں عبادت اللہ نہیں۔ حضور فرمانے میں اللہ کی عبادت وچ کھلوتا ہویا اور میں اس حالت وچ ہویا قیام وچ اور میری ماں آواز دے ویا۔ اے سنیو رسول اللہ نے فرمایا صحابہ مجھے قسم ہے اس ذات کی جس کے قبضہ قدرت میں محمد کریم کی جان ہے، میں نماز اتھے ہی روک دے میاں سٹاپ کر دے میاں لبیک کہندیاں ہویاں پہلے ماں دی گل سنیاں۔ عبادت اللہ دیئے ذات کملی والے دیئے گل ماں دی ہو رہی ہے۔ میرے نبی نے فرمایا میں نماز روک دے میاں ماؤنی گل پہلے سنیاں۔ اوے غافل بھائیو غور کریو نا تو تے میں کتے کلوتے ہویاں۔ میرے نبی نے فرمایا ماں دیاں پیرا تھلے جنت ہے، جی باپ دا دروازہ ہے، باپ دا دروازہ ہے۔